خطاب کے لیے دعوت دوں گا حضرت مولانا مطیع اللہ یاسر صاحب کو کہ وہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ حضرت مولانا مطیع اللہ یاسر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساتھیاں دے اگے گزارش ہے جڑے ساتھی باہر بیٹھے نے وہ بھی اندر تشریف لے آؤ، جڑے پیچھے دیواراں نال ٹیک لگا کے بیٹھے نے، نبی علیہ السلام نے ٹیک لگان تو منع فرمایا ہے مسجد دے اندر، انہاں دے اگے بھی گزارش ہے کہ ساتھی تھوڑا تھوڑا آگے ہو جاؤ تاکہ پیچھوں آن والے ساتھی تھوڑیاں گردناں پھیلان کے اگے نہ آن۔ مہربانی ساتھی اگے آ جاؤ۔ ان الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم۔
محمد کی جس دل میں الفت نہ ہوگی، مل کے پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ محمد کی جس دل میں الفت نہ ہوگی، سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی۔ بھٹکتا رہا ہے، بھٹکتا رہے گا، محمد سے جس کو عقیدت نہ ہوگی۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف و تسبیح، بڑائی، کبریائی اس اللہ وحدہ لا شریک دے واسطے جو پوری کائنات دا خالق و مالک، رازق، داتا، مشکل کشا ہے۔ درود و سلام لا تعداد انگنت بے شمار امام الانبیاء، محبوب کبریاء، معصوم الخطا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس تے۔ عزیز ساتھیو، دوستو، بزرگوں، نوجوان بھائیو، سب تو پہلا میں دعا گو ہاں ساڑی اس مسجد دے سابقہ خطیب شیخ محترم حضرت مولانا حافظ محمد اکبر جاوید صاحب، جنہوں نے یہ توحید دا پودا اللہ دی توفیق دے نال لگایا، اور تسی سارے آج اس پودے، اس درخت دے سائے دے تھلے بیٹھے ہو۔ دعا یہ ہے کہ اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے، اور اس توحید دے مرکز نو، اس توحید دے درخت نو اللہ تا قیامت سلامت رکھے، اور توانو ایدہ سایہ لین دی اللہ توفیق عطا فرمائے۔ سامعین محترم، اللہ رب العالمین نے اس دنیا کائنات دے اندر ایسیاں چیزاں پیدا فرمائیاں نے جنہ چیزاں دی طرف انسان فطری طور تے متوجہ ہوندے، اپنی محبت دا اظہار کردے، اپنی الفت چاہت دا اظہار کردے۔ انہاں چیزاں دے وچوں بعض اوقات ایسا ہوندا ہے کہ انسان دنیا دے مال نال اینی محبت رکھدا ہے، دنیا دے مال نال اینا پیار کردا ہے کہ اس مال و دولت دے نشے دے اندر آ کے انسان اپنے والدین نو بھول جاندا ہے۔ اس مال و دولت دے محبت دے نشے دے اندر آ کے انسان اپنے رشتہ داراں نو بھول جاندا ہے۔ اس مال و دولت دے محبت دے نشے دے اندر آ کے انسان یاراں دوستاں حتیٰ کہ اللہ رو دے رسول نو بھی بھول جاندا ہے۔ لیکن دوستو، آؤ میں آج دے اس مختصر وقت دے اندر تو ایک ایسی ہستی دا تعارف کرواندا جاواں کہ اگر اس ہستی دے نال پیار کیتا جائے تے والدین جیسی محبت ملتی ہے، اگر اس ہستی دے نال پیار کیتا جائے بڑی ہی جناب محبت و شفقت دا انعام ملتا ہے۔ میں پیغام دینا چاہنا کہ اگر دنیا دے اندر کوئی انسان کسے نال محبت کر دے، او دے حسن و جمال دی وجہ تو
تے اس انسان دا اے حق بن دے کہ ساریاں تو پہلا محبت آمینہ دے لال دے نال کرے، کیونکہ پوری کائنات دے اندر آمینہ دے لال جیسا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ اگر کوئی انسان کسی نال محبت کر دے او دے جاہو جلال دی وجہ تو تے اس انسان دا بھی حق بن دے کہ ساریاں تو پہلے محبت میرے مصطفیٰ نال کرے، کیونکہ پوری کائنات کے اندر میرے آقا جیسا کسی دا جاہو جلال کوئی نہیں۔ اگر کوئی انسان کسی نال محبت کر دے او دے اعلیٰ اخلاق دی وجہ تو اس انسان دا بھی حق بن دے کہ ساریاں تو پہلا محبت میرے پاک پیغمبر الصلاۃ والسلام دے نال کرے، کیونکہ پوری کائنات کے اندر میرے آقا جیسا کسی دا اعلیٰ اخلاق بھی کوئی نہیں۔ اللہ اکبر۔ سونے پاک پیغمبر السلام دے نال محبت کرنی ہے۔ محبت دا طریقہ کی ہے؟ محبت دا طریقہ اللہ پاک نے قرآن مجید کے اندر بیان کر دیتا، ذرا توجہ فرمانا۔ اللہ پاک فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جنہ لوگاں سنے پاک پیغمبر دے نال پیارے، سنے پاک پیغمبر دے نال محبت ہے، ذرا کثرت نہ پڑھ لو درود میرے سنے پاک پیغمبر دے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماتے نے محبوبہ اعلان فرما دو، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قرآن سن کے اگر سینے دے اندر ٹھنڈ پوے، روح نو سکون پہنچے، مینوں داد نہیں دینی بلکہ آپ نے رب العالمین دی پاکی بیان کرنی ہے، پیار محبت نہ رب دی پاکی بیان کرنی ہے۔ اللہ فرماتے نے محبوبہ اعلان فرما دو، قل ان کنتم تحبون اللہ، ذرا پھر کہو سبحان اللہ، قل ان کنتم تحبون اللہ۔ اللہ فرماتے نے اے دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، آسمان دی نیلی چھت دے تلے بسیرا کرنے والوں، میری فرش زمین تے چلن پھرن والوں، قل ان کنتم تحبون اللہ۔ لوگوں اگر تسی اپنے آسمانہ والے رب دے نال محبتاں کرنا چاہندے ہو، اگر اللہ دا جناب قرب حاصل کرنا چاہندے ہو، اگر رب دیاں نزدیکیاں چاہندے ہو، آسمانہ والے رب دا مقرب بندہ بننا چاہندے ہو، اللہ جی دسو نام تہاڈا مقرب بندہ بنن دے واسطے سانو کی کرنا پئے گا؟ اللہ جی تہاڈیاں نزدیکیاں کنج میسر آن گیا؟ اللہ اس دنیا دے اندر ایک بندہ جناب قبرستان دے اندر جا بیٹھا ہے، چلہ کشی کردہ پہ آئے، اے چاہتا ہے کہ میں اس بہانے رب دے قریب ہو جاواں گا۔ اللہ قبرستان دے اندر جا کے چلہ کشی کرن دے نال تہاڈیاں محبتاں مل جان گیاں۔ فرمایا نا نا نا، اللہ سونیا ایک بندہ قبرستان دے اندر تو ہٹ کے اللہ اکبر تیرا در چھڑ کے غیران دے در تے جا کے سجدے پیا کر دے، اللہ تیرا در چھڑ کے غیران دے سجدے کرن دے نال تیرا قرب مل جائے گا۔ فرمایا نا نا نا، اے رب العالمین جی
ایک بندہ تیرے نبی دی سنت نو چھڈ کے اپنی مرضی دے مطابق زندگی پیا بسر کرتا ہے، اپنی مرضی دے مطابق یا اپنے وڈ وڈیریاں دی مرضی دے مطابق زندگی بسر پیا کرتا ہے، اللہ تیرے نبی دی سنت چھڈن دے نال کیا تیرا قرب مل جائے گا؟ فرمایا نا نا نا، اللہ جی دسو پھر تواڈیاں نزدیکیاں کنج مل سکدیاں نے، تواڈا قرب کنج حاصل ہو سکتا ہے؟ اللہ فرماندے نے میرے بندے قرآن پڑھیا کر، فتابعونی فتابعونی یحببکم اللہ۔ فرمایا میرے بندے تو میرے سونے پاک پیغمبر دی اتباع کر لے، میرے پاک پیغمبر علیہ السلام دے نقشے قدم تے چل لے، میرے پاک پیغمبر علیہ السلام دے اسوہ حسنہ تے زندگی بسر کر لے، میں اللہ تینوں اپنا محبوب بنا لواں گا، میں اللہ تینوں اپنی نزدیکیاں عطا کر دیواں گا۔ فتابعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا صرف محبوب ہی نہیں بناواں گا بلکہ تیری زندگی دے گناہ معاف فرما کے تینوں جنت دے سرٹیفکیٹ بھی عطا کر دیواں گا۔ اللہ اکبر، اللہ بتائے چلیا کہ سنے پاک پیغمبر علیہ السلام دی اطاعت و فرما برداری دے اندر رب دی محبت ہے۔ یہ اللہ دے قرآن نے یہ اعلان کیتا ہے کہ اگر اپنے رب دے جناب مقرب بننا چاہتے ہو پھر سنے پاک پیغمبر علیہ السلام دی اطاعت کر لو۔ اور اگلی بات ہے غور کرنا کہ سنے پاک پیغمبر علیہ السلام دے نال بھی اسی محبت کرنی، او دا طریقہ کیے میرے تواڈے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ فرمایا لوگو جس بندے نے میری سنت دے نال پیار کیتا انہیں سمجھو میرے نال پیار کیتا، اور جن نے میرے نال پیار کیتا سمجھو کل قیامت دا دن میں نہ جنت دے اندر داخل ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ اس واسطے اور لوگوں ذرا غور کرنا۔ مولانا احمد حسن ساجد صاحب ماشاءاللہ اہلاً و سہلاً تشریف لے آئے نے، میں انشاءاللہ چند منٹوں دے اندر اپنی بات کو ختم کرتا چلا جاواں۔ اللہ اکبر، اللہ غور کرتے جانا۔ سنے پاک پیغمبر علیہ السلام دے نال محبت دا انداز کیے۔ ایک دن پاک پیغمبر علیہ السلام اور حضرت عمر فاروق اعظم کہہ دو رضی اللہ تعالیٰ، جتے صحابی دا نام آوے رضی اللہ تعالیٰ، سنے پاک پیغمبر دا نام آوے درود کثرت نہ پڑھیا کرو۔ اے دونوں یار جا رہے نے، میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب عمر فاروق اعظم دا ہاتھ اپنے ہاتھ مبارک دے اندر پڑھیا ہے، پیار محبت دیاں گلاں کرتے چلے جا رہے نے، تے حضرت عمر فاروق اعظم فرماندے نے اے میرے محبوب جی میں دنیا کائنات دی ہر چیز نالوں زیادہ تواڈے نال محبت کردا، لیکن اپنی جان تو ود کے نہیں، اپنی جان نالوں زیادہ تواڈے نال محبت نہیں کردا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا عمر اس وقت تک تم مومن نہیں ہو سکتا جب تک اپنی جان دے نال ود کے میرے نال محبت نہ کریں، میرے نال چاہت نہ کریں۔ سونے پاک پیغمبر علیہ السلام دے نال محبت کرنی ہے، اپنی جان تو ود کے اللہ اکبر چاہت رکھنی ہے۔ یہ چاہت دل دے اندر الفت ہونا بہت ضروری ہے۔ دنیا دے اندر کوئی کسے دی چاہت رکھ دے، کوئی کسے نال پیار کر دے، میں پیغام دینا چاہنا کوئی کسے ہور نو ہور دی چاہو سی تے سانو چاوان بدر منیر دیا، کسے ہور نو ہور دی
چاہ ہو سی سانو چاہن بدر منیر دیاں جدے نا دیاں قسماں رب کھاوے جدیاں انگلاں نے چننو چیر دیاں وجہ سا تعجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا حضرت موسیٰ علیہ السلام انہاں دے دور دے اندر پانی دی ضرورتاں پہ گئیاں نے پتھر تے آسا مارے نا اللہ پاک نے 12 چشمے جاری کر دیتے اے جناب موسیٰ علیہ السلام دا معجزہ لیکن آؤ لوگو اے کون پیغمبر جدے تذکرے ہو رہے نے اے وجہ آسا تعجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا اے پنجاں انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلاں نی میرے پیر دیاں اللہ اکبر اللہ سنے پاک پیغمبر علیہ السلام دنال محبت کرنی ہے قرآن دی ایک آیت سنو پھر میں اپنی بات ختم کرتا جاواں کنی کے محبت کرنی ہے دنیا کائنات دی ہر چیز دنالو ود کے محبت کرنی ہے اللہ فرماتے نے قل ان کان آباؤکم قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین فرمایا لوگوں اپنے والدین دے نالوں زیادہ بہن بھائیاں دے نالوں زیادہ بیٹے بیٹیاں دے نالوں زیادہ خاوند بیویاں دے نالوں عزیز و اقارب رشتہ داراں دے سب نالوں زیادہ محبت کرنی ہے تے آمینہ دے نال کرنی ہے اللہ رب العالمین دی بارگاہ چ دعا ہے اللہ سانو سارے نو سنے پاک پیغمبر علیہ السلام دے نال سچی محبت سچا پیار نصیب فرمائے وما علینا الا البلاغ ماشاءاللہ اللہم مزید فزید یہ تھے حضرت مولانا متی اللہ یاسر صاحب جو کہ اپنے مخصوص انداز میں اتباع رسول کے حوالہ سے گفتگو فرما رہے تھے